عبداللہ بن عمر راویان کہندے میں آیا اپنے ابا جی دے دروازے تے پہلے امام حسن تے حسین کھڑے سن، میں آیا حضرت عمر دے گھر، یعنی اپنے گھر آیا تے میں غلام نو جارود نو کیا غلام نو، حضرت عمر دے خاص غلام سن، آپ نے فرمایا کہ جا کے میرے ابا جی نو کہو اے پتر آیا، انہوں نے اگو کیا جا کے پتر نو کہو چلا جا، اس وقت ملن دا ٹائم نہیں۔ امام حسن تے حسین کھڑے سن، یہ بھی واپس تشریف لے گئے، بعد فاروق اعظم نو پتہ چلیا تے آپ تشریف لے گئے، فرمایا جی تسی کیوں آئے ہو واپس؟ انہوں نے کہا جی اسی کیا پتر نو اجازت نہیں ملی تے سانو کتوں ملنی؟ تے حضرت فاروق اعظم نے کیا فرمایا؟ فرمایا حل انبت الشعر علی الراس غیرکم، فرمایا جی تو آڑے علاوہ کوئی ہے جنہ دی وجہ تو ساڑھے سر دے بال سلامت ہون؟ قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں۔